پہ منگدے ہیں شالا چھوٹے بچیاں دی ماں نہ مرے تسی میری گواہی دینا چھوٹے بچیاں دی ماں مر دے بچیاں نو نہیں پتا ہوندا ساڈے نال کی ہویا ہے کدے مامیاں چایا کدے ماسیاں چایا کدے پھپھیاں چایا سارا دن ماں دے بستر کھولوں گزر دے انہاں نوں انج لگدا ستی پئی ہے شام سی سانو گل سی لوریاں دے سی سانو نیندر آوے سی تے جدوں شام لے ماں نظر نہ آوے یتیماں نوں جتھوں جا ملے بھائی سامنے حضرات لایا فضا دی یا علی او حسن او علی حسین نہیں لبدا علی جلیل ماں دی قبر تے جنے آیا لوگ پیا دے آپ قسم گئی کیویں چھکڑی ہے مرسی آیا قبر دی کیویں اصغر کو دفن ایسا کیویں ٹکڑے چرسا اور سر تے ماتم نہ پرسا پیو دی قبر تے آئیے نبی دی آواز دی بیٹا پیو پیا دے روندی کیوں ہے رو نبی دی آئے کمالے در کو بابا امتیاں میں سارے بابا تیری جیو دار نوکران ماریا بابا حوصلہ ہاتھ نہ پلو یار حوصلہ میرے بزرگ حوصلہ ہر بندہ سر تے پرسا دے رو نبی دی آئے کمالے در کو بابا امتیاں اللہ مجھے بابا جی بابا میرے سید سمجھ کے معاف کرے نبی دی آواز دی بیٹا تیرے پتر آیا آگل ماں چہرہ نہیں دکھیندی چلا جائے جرا ماتمی ماتم نہ کرے رو نبی دی بابا تائیوں چہرہ نہیں میں پترہ نو دکھیندی سید میں توڑ تو اجازت منگدا میں سید ہو میرے بزرگ ہو توڑی چٹی داڑی ہے میں تسی اجازت دیو تو میں ایک موت والا وین پڑھا بی بی دا ایک دکھ بڑا ہوتا ہے آنکھوں تے پڑھ دینا پھر وعدہ کرو ماتم سارے کرے سو ذرا جڑے بے واسن کنٹرول کرنا نبی دی آواز دی بیٹا بابا ایک سوال کرنا دس میرا بابا نبی فرمایا جدوں یہ دعا ہتھاں نال سلام اج کیڑی مجبوری ہے ہاتھ نال سلام رو کے پیا دی جیڑے ہاتھ نوں نپ کے بابا مینوں تو سکھایا سارے سر کا پلسا دیو رو کے پیا دی جیڑے ہاتھ نوں نپ کے بابا مینوں تو سکھایا میں زندگی ایک واری وین پڑھے ہیں یہ جڑا وین پڑھن لگا ملتان قبلہ شہنشاہ نقوی صاحب پڑھ رہے ہیں میں میرے تو بعد انہیں پڑھنا میں نے یاد ہے انہیں روکیا تو میں ہٹیا میں نے سید سمجھ کے معاف کرنا انہیں یہ روایت پڑھی تو پھر میں وین پڑھیا ورنہ میں ڈردہ میں ادا کوئی مر ویسے میں وین نہ پڑھدا نبی دی آواز دی معافی دینا روکیا تو میں وین پہ پڑھدا انہیں فرمایا محمد دی دھی دی ایک دکھاں دی روایت انہیں پڑھی میں وین پڑھیا